اب میں دعوت سخن دینے جا رہا ہوں قاری القرآن حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی، وہ آپ کے سامنے ہم کلام ہوتے ہیں۔ اچھی بولو یار، جواب نہیں دیندے اسلام دا۔ میں 4 گھنٹے بیٹھا، 3.5 گھنٹے، تسی عجیب لوگ اسلام دا جواب نہیں دیندے۔ ایک دفعہ پھر کہو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ وعدہ اعز جندہ ونصر عبدہ وغلب الاحزاب وحدہ فلا شیء بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ حضرات یاری کو کٹ کر، تو میرے شہر دا ہو کہ میں نہیں سمجھے گا تو میں پھر کون سمجھے گا؟ مرکز نداء الاسلام دی عظیم الشان فقید المثال کانفرنس، جدے اندر مینو حاضری دین دا موقع ملے ہے۔ بہت سارے علماء تشریف فرمانے جنہ دے خطابات میرے تو بعد ہونگے، اور بہت سارے علماء دے خطابات تسی سن چکے ہو۔ دعا ہے اللہ میری حاضری توڑی تمام احباب دی تشریف آوری اپنے دربار اندر قبول فرمائے۔ میرا موضوع ہے عظمت قرآن، فضائل قرآن۔ میں سمجھنا اے موضوع تے میں پچھلے سال بیان کر گیا سا، لیکن میں سمجھنا کہ تسی ایک کس واسطے میں نے موضوع دیتا ہے، انشاءاللہ میں تواڈی چاہت پوری کروں گا اللہ دی مہربانی نال۔ تسی قرآن ہی سننا ہے، میرے کو تقریر نہیں سننی، تو میں تھانوں بس قرآن ہی سنانا ہے۔ تقریریں انشاءاللہ علماء سنا دے رہن گے۔ میرے بھائی قاری خالد مجاہد صاحب الحمدللہ میرے بچپن دے ساتھی، میرے حفظ دے ساتھی اور خطابت دے ساتھی قاری خالد مجاہد صاحب، مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ، ماشاءاللہ ساڑھا بتیجہ عمران شریف وہ بھی تشریف فرمانے، مولانا عبدالرزاق ساجد صاحب، بنیامین عابد صاحب، دیگر علماء کرام۔ جو آیت کریمہ میں اس وقت تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ نو میرے اور تواڈے پیرو خالق و مالک نے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد رسول اللہ، ذرا بول دے جاؤ نا۔ اے ٹھیک ہے کہ 12 وجن والے نے، تواڈے بھی 12 وج جانے نے، حال ہی نہیں وجے۔ بولو ذرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرمایا۔ جدو آپ نے ایک غلام صحابی حضرت زید بن حارثہ نو اپنا منہ بولیا، بیٹا بنایا۔ زید جوان ہوئے، قید و رضی اللہ ہو، انہاں دا پہلا نکاح اما جی ام ایمن رضی اللہ عنہا نال ہویا۔ سرکار ہجرت فرما کے مدینے تشریف لے گئے۔ حضرت زید دا دوسرا نکاح سیدہ زینب بنت جہش جو نبی پاک دی پھپھی دی بیٹی ہے انہاں نال ہویا۔ توجہ ذرا میرے وال، ہن زید غلام ہے، زینب نبی پاک دی پھپھی دی بیٹی ہے۔ زیادہ وقت نہ گزریا، انہاں دا گزارا نہ ہویا، زید نے زینب نو طلاق دے دیتی، تو اللہ نے عرشاں تے بہ کے سیدہ زینب دا نکاح محمد مصطفیٰ نال کر دیتا۔
اچھی کہو ذرا، بولو ذرا صلی اللہ. مدینے دے یہودی منافق بکواس کرتے نے، اے دیکھو جی محمد نے اپنی نو نال نکاح کر لیا. استغفر اللہ. میرے آقا پریشان نے، اللہ نے فوراً قرآن مصطفیٰ تے نادل فرما دیتا. فرمایا محبوب پریشان نہیں ہونا، میں تہاڈا رب قیامت تک تہاڈی عزت حرمت ناموس دا دفاع بھی کراں گا تے سونیا میں تہاڈی ختم نبوت دا دفاع بھی کراں گا. لو سن لو ذرا قرآن. میرے ساتھی کھڑیاں دے علماء کرام، پورے علاقے دے علماء کرام، پورے پنجاب دے خطبہ تشریف فرمانے. آؤ در اللہ دا قرآن. فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. تینوں ہی بلا لے تاکہ میرے محمد دے جان دے بعد کسے دے دل اندر نبوت دا تصور تے خیال بھی نہ رہ جائے. صلی اللہ علیہ وسلم اللہ فرما دے نے نہیں ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے باپ اچھا ربا پھر تو اپنے مصطفیٰ نو کی بنایا ہے، کی شاناں عطا کیتیاں، کنا عظمتاں نال نوازیا ہے. اللہ فرما دے نے ولاکن رسول اللہ ہے، میں اپنے محبوب نو رسول اللہ بنایا ہے. اور رسول اللہ کنے بنایا ہے؟ رب نے بنایا ہے. کسے مولوی نے نہیں بنایا، پیر نے نہیں بنایا، خطیب نے نہیں بنایا، امام نے نہیں بنایا، محدث نے نہیں بنایا، مناظر نے نہیں بنایا، کسے تابعی صحابی نے نہیں بنایا. میرے مصطفیٰ نو رسول اللہ بنایا ہے، قرآن نے بنایا ہے، تیرا رحمان نے بنایا ہے. اور میں تو کہا کرنا اللہ بڑیاں مرضیاں والا ہے، وہ شانہ والا ہے، وہ اپنیاں قدرتاں والا ہے. وہ چاہے تے آدم نو صفی اللہ بنا دے، نو نجی اللہ بنا دے، ابراہیم نو خلیل اللہ بنا دے، اسماعیل نو ذبیح اللہ بنا دے، یوسف نو صدیق اللہ بنا دے، داؤد نو خلیفت اللہ بنا دے، موسیٰ نو کلیم اللہ بنا دے، عیسیٰ نو روح اللہ بنا دے، تے چاہے تے میرے محمد نو رسول اللہ بنا دے. گج کے کہہ دو نا ذرا صلی اللہ ہو. اللہ تو رسول اللہ بنایا ہے، میرے مصطفیٰ نو بنایا ہے. کیسا رسول بنایا ہے، کیسا پیغمبر بنایا ہے؟ فرمایا وخاتم النبیین. کہو سبحان اللہ. اور اتنا بڑا اجتماع ذرا گج کے کہو سبحان اللہ. فرمایا ما کان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صرف دو حدیثاں عرض کر کے تے تقریر ختم کر دینی ہے. حدیثاں دو میں ہی صحیح بخاری دیاں. لو جناب دو میں ہی صحیح بخاری دیاں. میرے بھائی قاری خالد صاحب پہلی حدیث کتاب المناقب. کتاب کیڑی کتاب ہے؟ کتاب المناقب صحیح بخاری دی. یعنی کتاب بدل خلق، کتاب الانبیاء، کتاب المناقب، فضائل اصحاب النبی، کتاب مناقب الانصار، کتاب المغازی. انہاں کتاب اندر ایک کتاب شامل ہے کتاب المناقب. حدیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ. آج دل کرتا ہے حدیث پوری سند نال سناواں. اور سنو ذرا سنو. اور کبھی لوگ یاد کر دے ہوں سن نہ سندا حدیثاں لبیاں لبیاں سندا اسماء اور رجال یاد کرتے سن. آج تے ناتا تے زورے شیرہ تے زورے. اور ساڑھے اندر اللہ معاف کرے اہل حدیثو اے منگیاں پنیاں طرزاں چھڑ دیو.
چھڑ دیو لوگاں دیاں طرزاں، چھڑ دیو دیوبندیاں دیاں طرزاں، چھڑ دیو بریلویاں دیاں طرزاں، یہ جڑیاں پن کے لے آئے ہو منگ کے چھڑ دیو. ساڑھے اپنی طرزاں نے اللہ دی مہربانی نال، ساڑھا اپنا ترنم ہے، ساڑھے خطیب نے، ساڑھے علماء نے، شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ اے انہاں دی طرز اندر قرآن سنایا کر. اور شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ دی آواز اندر قرآن سنایا کر. یزدانی شہید دی طرز اندر قرآن سنایا کر. اور چھڑ دے ایرا وغیرہ دیاں ترجمہ ترجمہ ساڑھے شاہ جی پڑھیا کر دے سن. الا یظن اولئک انہم مبعوثون. میرے بڑے ساتھیوں نے کہا جی شاہ جی سنانے نے. الا یظن اولئک انہم مبعوثون لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین. کلا ان کتاب الفجار لفی سجین وما ادراک ما سجین کتاب مرقوم ویل یومئذ للمکذبین. آہن جی ضرور ربانی صاحب بالکل ربانی صاحب میرا یار آیا ہے. اینو میں کہا سی سیال کوٹ چھڑ دے. میرے یار نے میری گل نو منے ہے. میں کہا اپنا مرکز آباد کرو. علاقے میں تواڈے جے خطیباں دی لوڑ ہے. میری گل نو منڈ لیا میرے بھرا نے. دعا کرو اللہ ربانی دی جوانی زندگانی وچ برکت فرمائے. اچھی آمین کہہ دیو. اور ساڑی واری آمین لڑدی ہے. ساڑی واری آمین کہہ دیو. اچھی کہہ دیو آمین. او ذرا سن لو. حدثنا سلیمان بن داود ابو الربی. سبحان اللہ کا ذرا. حدثنا سلیمان بن داود ابو الربی حدثنا فلیح عن الزہری عن حبید بن عبد الرحمن عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضلت علی الانبیاء بست اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وارسلت الى الخلق کافہ وختم بی النبیون. اے حدیث سانو سلیمان بن داود جنہ دی کنیت ابو الربی امام بخاری دے استاد نے. امام بخاری میں تری شان تو قربان، میں تری عظمت تو قربان. امام جی میں تھوڑے اساتذہ دی عظمت نو سلام کرنا وا. امام صاحب دے 1000 تو زیادہ استاد سن. سبحان اللہ. اونا اندر ایک سلیمان بن داود بھی نے، اینا اندر ایک سلیمان بن حرب بھی نے. آج میں سلیمان بن حرب دی روایت نہیں سنا رہا، میں سلیمان بن داود دی سند سنا رہا ہوں. سلیمان بن حرب او امام جنہاں نو نبی پاک دیاں 10,000 حدیثاں یاد سن. امام صاحب پتہ ہے امام بخاری نو نبی پاک دیاں 6 لاکھ حدیثاں یاد سن. کہو سبحان اللہ. کنیاں حدیثاں 6 لاکھ. اے امام صاحب دے استاد سلیمان بن داود ابو الربی رحمت اللہ علیہ فرماندے نے اسی انہاں کولو حدیث روایت کیتی. او کہندے نے اسی فلیح کولو روایت کیتی. او کہندے نے اسی ابن شہاب امام زہری کولو حدیث روایت کیتی. او فرماندے نے اسی حمید بن عبد الرحمن کولو حدیث روایت کیتی. حمید بن عبد الرحمن فرماندے نے اسی امام المحدثین جویں مولانا مجاہد آبادی فرما رہے سن سرکار دی 5374 احادیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ کلو حدیث روایت کی تھی. ابو ہریرہ فرماندے نے امام کائنات حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا فضلت علی الانبیاء بست. اللہ نے 6 چیزاں دے کے تے محمد نو سارے نبیاں تے فضیلت عطا فرما دیتی ہے.
کنیا چیزاں دے کے 6 چیزاں نمبر 1 اوتی تو جوامع الکلم آقا فرما دینے اللہ نے میں نو جامع کلمے عطا فرمائے کی مانے قاری خالد صاحب قاری بنیامین عابد صاحب میرے بھائی قاری عنایت اللہ ربانی صاحب پیارے بھائی جان پروفیسر صاحب اوتی تو جوامع الکلم ادا کی مانے آقا فرما دینے اللہ پاک نے میں نو جامع کلمے عطا فرمائے یعنی بول تھوڑے مطلب بہت ہے الفاظ تھوڑے بولو معانی بہت ہے میں تفصیل وال نہیں جانا چاہتا آگے چلیے آقا فرما دینے وَنُصِرْتُ بِالرُّعْبِ اللہ نے دشمن تے میرا روب پا دیتا دشمن مہینے دی مسافت تے بیٹھا بھی کمبدا رہندا ہے ویکھو نا ہجرت دی رات میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر اندر کر لے تشریف فرمانے باہر 100 دشمن نے ہر بندے کو ایک تلوار 100 تلواراں چمک رہیاں نے میرے آقا رات دا ٹائم ہے گھر اندر کلے موجود نے دشمن باہر کھڑے نے اندر نہیں آندے اندر نہیں گزر دے گھر اندر نہیں لنگ دے اور کیوں نہیں لنگ دے آقا فرماتے نے وَنُصِرْتُ بِالرُّعْبِ میرے آقا غار اندر تشریف لے گئے دشمن بھی کھرا کر دے پہنچ گئے صدیق نال نے ابو بکر صدیق فرما دے نے بخاری دے الفاظ نے وہ انہیں ساڑھے قریب آ گئے میں عرضہ کرنا ہوا سونیا جے ساڑھے والے ویخ لین جے ساڑھے نظرہ نیویاں کر لین تے سانو ویخ لین گے سانو جان گے انہ دا سانو پتا ساڑھا انہ نو پتا چل جائے گا آقا فرما دے نے صدیقہ اے ہن آئے نے بچان والا پہلو ہی موجود وَنُصِرْتُ بِالرُّعْبِ تے تیسری چیز میں بالکل شارٹ کارڈ کر رہے ہیں وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمْ پہلیاں امتاں اندر نبی جنگ لڑ دے امتاں جنگ لڑ دیاں صحابہ جہاد کر دے غنیمتاں دا مال اکٹھا ہوندا ایک جگہ تے ڈھیر لا دین دے آسمان تو اگ آوندی کھا جاندی لیکن آقا فرماندے نے میرے تے اللہ دا احسان ہے اللہ نے قیامت تک غنیمتاں دا مال محمد دی امت تے حلال کر دیتا صلی اللہ علیہ وسلم تے نمبر 4 وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا آقا فرما دینے عیسائی اپنے گرجے اندر نماز پڑھ دینے یہودی اپنے کلیسے اندر نماز پڑھ دینے مجوسی اپنے آتش کدے اندر نماز پڑھ دینے ہندو اپنے مندر اندر نماز پڑھ دینے آقا فرما دینے اللہ نے 7 جگہ تو علاوہ ساری زمین محمد لئی مسجد بنا دیتی کنیا جگہ تو علاوہ 7 جگہ نمبر 1 کتھے نماز نہیں پڑھنی قبرستان اندر نہیں پڑھنی حمام اندر نہیں پڑھنی جتھے قربانیاں کی دیا جاندیاں نے اوتھے نہیں پڑھنی روڑی تے نماز نہیں پڑھنی اور میاں اٹھاں دے باڑے اندر نماز نہیں پڑھنی چرستے اندر نماز نہیں پڑھنی بیت اللہ دی چھت تے نماز نہیں پڑھنی باقی جنیا جگہ نے آقا فرما دینا تو علاوہ اللہ نے ساری زمین میرے واسطے مسجد بنائی ہے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً آقا فرما دینے کوئی 10 سال واسطے نبی بن کے آیا کوئی 50 سال واسطے نبی بن کے آیا کوئی 100 سال واسطے نبی بن کے آیا کوئی 950 سال واسطے نبی بن کے آیا کوئی شرق دا نبی کوئی غرب دا نبی کوئی شمال دا نبی کوئی جنوب دا نبی کوئی لیندے دا نبی کوئی چڑھدے دا نبی کوئی عرب دا نبی کوئی عجم دا نبی کوئی اپنے قبیلے دا نبی کوئی خاندان دا نبی کوئی اپنے علاقے دا نبی کوئی پنڈ دا نبی کوئی شہر دا نبی لیکن وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً اللہ نے میں نو شان عطا فرمائیاں جب تک خدا دی خدائی ہے تب تک محمد مصطفیٰ دی مصطفیٰ ہے بول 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 صلی اللہ تے نمبر 6 وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ اللہ نے ہر نبی نو ایک تاج عطا فرمایا کنے تاج ایک اور آدم نبی نو ایک تاج ادھر ویکھ میرے وال آخری گلہ کرن لگیا آدم نبی نو ایک تاج نبوت والا نو نبی نو ایک تاج ابراہیم نو ایک تاج اسماعیل نو ایک تاج جناب یوسف یونس نو ایک تاج جناب داود نو ایک تاج جناب موسیٰ نو ایک تاج جناب عیسیٰ نو ایک تاج اور کھڑیاں والیا نداء الاسلام مندران والیا میرے مصطفیٰ دی شان ہے اور رب نے میرے مصطفیٰ نو 2 تاج عطا فرمائے ایک نبوت والا ایک ختم نبوت والا نعرہ تکبیر بھائی ہاتھ چوک کے ذرا عظمت مصطفیٰ
شان مصطفیٰ مقام مصطفیٰ خطبائے اہل حدیث مرکز نداء الاسلام حافظ القرآن والحدیث قاری محمد اکبر اسد صاحب. لو جی ایک حدیث سن لو بخاری دی بغیر سند جو سنانی ہے. یہ راوی بھی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سن ذرا شوق ذوق نال سرکار دی حدیثاں سن, نبی پاک دی گلاں سن. ان مثلی ومثل الانبیاء من قبلی کمثل رجل بنا بیتا فاحسنه واجمله الا موضع لبنۃ من زاویہ فجعل الناس يطوفون به ويعجبون إليه ويقولون هلا بضيت هذه اللبنة قال فأنا اللبنة وأنا خاتم النبيين. آقا فرماتے نے میری مثال تے پہلے نبیاں دی مثال یہ میں کسے بندے نے گھر بنایا محل بنایا بڑا سونا گھر بنایا وہ دے کونے اندر اٹ نہیں لائی اس محل دے چرچے او دے جمال دے خوبصورتی دے حسن دے پورے جہان اندر ہو گئے پوری کائنات اندر ہو گئے پوری دنیا اندر ہو گئے لوگ انہوں ویکھن واسطے آ رہے نے بڑے بڑے مستری بڑے بڑے انجینئر بڑے بڑے معمار انہوں ویندے نے او دے آلے دوالے چکر لاندے نے تے انہوں ویکھ کے حیران ہوندے نے تعجب کردے نے خوش ہوندے نے جدوں ویندے ویندے ادھر ویکھو ذرا میرے وال جدوں تک دے اوتھے پہنچے جتھے اٹ نہیں لگی سی مستری کھلو گئے انجینئر ٹھہر گئے معمار رک گئے آدھے نے ہلا وضعت هذه اللبنہ کاش کے معمار اے آخری اٹ بھی لا دیندا محل مکمل ہو جاندا. سرکار فرماندے نے لوگو سن لو نبوت دے محل دی آخری اٹ میں محمد صلی اللہ اے نبوت دے محل دی آخری اٹ ہن کسے اٹ دی لوڑ اللہ نے نبوت دا دروازہ میرے تے بند کر دیتا ہے اور گد کے بولو اللہ نے نبوت دا دروازہ مصطفیٰ تے بول بول اللہ نے نبوت دا دروازہ مصطفیٰ تے بند کر دیتا ہے. اور سن اہل حدیث دے سپاہی دا اعلان سن ختم نبوت دے چوکیدار دی پکار سن لوگو اس ملک دے اندر عنایت اللہ ربانی صاحب دی موجودگی اندر اپنے یار علماء دی موجودگی اندر اعلان کر دینا چاہنا آخر دے اس ملک دے اندر کسے نے قرآن تے ڈاکہ ڈالے ہے کسے نے نبی پاک دی حدیث تے ڈاکہ ڈالے ہے کسے نے رسول اللہ دی ختم نبوت تے ڈاکہ ڈالے ہے مصطفیٰ دی حرمت ناموس تے ڈاکہ ڈالے ہے. اس ملک دے اندر کسے بے ایمان نے صدیق دی صداقت تے ڈاکہ ڈالے ہے فاروق دی عدالت تے ڈاکہ ڈالے ہے عثمان دے حیا تے ڈاکہ ڈالے ہے علی دی شجاعت تے ڈاکہ ڈالے ہے اور مکہ مدینے دی حرمت تے ڈاکہ ڈالے ہے مصطفیٰ دی ختم نبوت تے ڈاکہ ڈالے ہے. سن لو اہل حدیث دا اعلان سن لو ساڈی جان جا سکتی ہے اور دوستو ہتھ کڑی لگ سکتی ہے بیڑی لگ سکتی ہے اسی اپنی اولاد اپنے بچے شہید کروا سکتے ہیں لیکن مصطفیٰ دی ختم نبوت تے مرزے دی جھوٹی نبوت دا داغ نہیں لگن دیا گے. نعرہ تکبیر عظمت ختم نبوت ختم نبوت جیلو ہاتھ چکے شان ختم نبوت عظمت ختم نبوت مقام ختم نبوت. آفا صاحب ایک منٹ میں قرآن پڑھن دے بس میرا ٹائم ختم میری گل مک گئی. فرمایا میں کان محمد آواز بریک کر چونی آ رہے شہزادے ذرا آواز بریک کر بریک کرنا ذرا قرآن پڑھیے. میں کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله اور تو قبول کر فیصلہ قرآن دا ذرا کون سبحان اللہ نہ کھلوو میرے سے تے ڈانگ لے کے مینوں بڑا خود بڑا احساس ہے. تو قبول کر فیصلہ قرآن دا بولو کوئی اور نہیں میرے
نبی دی شان دا جنوں سرکار نال پیار ہے ختم نبوت نال پیار ہے جڑا ختم نبوت دا چوکیدار ہے ذرا میرے نال کہندے جاؤ نا تو قبول کر فیصلہ قرآن دا ذرا بول پاؤ نا سارے بول پاؤ 12 بج گئے تواڈے بھی 12 بج گئے نے نا ذرا محبت کرو نا میرے نال تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا ختم نبوت دا ہویا اعلان ختم نبوت دا ہویا اعلان گواہی پیا دیدا خود رب رحمان منہ کالا ہویا مرزے بھائیمان دا بولو کوئی اور نہیں میرے نبی دی شان